پیش کرنے کی سعادت حاصل کروں گا۔ عارفانہ کلام کے لیے خصوصی طور پر انہیں دعوت دی گئی۔ بلال حیدر صاحب تشریف لائیں اور نذرانہ عقیدت پیش کرنے کی سعادت حاصل کریں۔ چونکہ پنجابی دا کلام ہے تو میں گفتگو بھی پنجابی چ کراں گا تہاڈے نال، تے ایک دفعہ میرے نال درود پاک پڑھو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ صوفیانہ کلام تو پہلا ایک مولا علی سرکار دی منقبت کی کوئی کرے تحریر علی نو، کی کوئی کرے تحریر علی نو، او من دے سارے پیر علی نو، کی کوئی کرے تحریر علی نو۔ جڑا جڑا مولا علی سرکار نو مندا ہے وہ ایک دفعہ ہاتھ چوکے میرے نال بولے، کی کوئی کرے تحریر علی نو، من دے سارے پیر علی نو، کی کوئی کرے تحریر علی نو۔ ہے دردا ایک شان دا سا، ہے دردا ایک شان دا سا۔ سننا چاہتے ہو حیدر دا شان؟ غور نال سماعت فرماؤ کہ مولا علی دی شان کی ہے۔ حیدر دا ایک شان دا سا، حیدر دا ایک شان دا سا، پوچھ کے ٹرے تقدیر علی نو، پوچھ کے ٹرے تقدیر علی نو، پوچھ کے ٹرے تقدیر علی نو، من دے سارے پیر علی نو، کی کوئی کرے تحریر علی نو۔ تے مصطفیٰ دی وراثت دا وارث دسا، مصطفیٰ او مل گئی سب جاگیر علی نو، مل گئی سب جاگیر علی نو، مل گئی سب جاگیر علی نو، مل گئی سب جڑا جڑا مولا علی سرکار نو مندا ہے وہ میرے نال ضرور بولے
مل گئی سب جاگیر علی نو من لو وہ سارے پیر علی نو کی کوئی کرے تحریر علی نو او بے ضمیر نیکی مننا بے ضمیر نیکی مننا او من دا با ضمیر علی نو من دا با ضمیر علی نو من دا با ضمیر علی نو من لو سارے پیر علی نو کی کوئی کرے تحریر علی نو پلا دس کا کوئی مثال دے کے اس حد تے کون کھلون والا کربلا سارے خاندان دیاں لاشاں موڈیاں دے اتے ٹون والا لگتے جگر دی لاش تے باپ کہنا ہنچو ڈال نہ مکھڑا توڑ والا او باجوں سکی حسین سردار سائیاں ایک کم نہیں کسے تو ہون والا او بے ضمیر نیکی مننا بے ضمیر نیکی مننا من دا با ضمیر علی نو من دا با ضمیر علی نو او من لو سارے پیر علی نو کی کوئی کرے تحریر علی نو ساری عمر کرا ختم ہونیا نہیں صفتہ حضور پر نور دشان دیا او ودہا مکھڑا واللیل زلفان ایت صورتاں خاص قرآن دیا کافر پتھر مار آپ دعا منگیں احتیاط تاثر عربی سلطان دیا سارے مومن رل کے پڑھو کلمہ تانگاں رکھو مدینے نو جان دیا اور عرفانہ کلام دے وچ میں ایک بہت پسند شعر ہے میں تانوں بھی سنانا چاہنا عشق دسدا رٹھنا یار منائی دائے اگے یار دے کر کے منہ کالا او دے حسن دا واسطہ پائیدہ
مار او مار اڈیاں پن دے دا پتھر دلی سی شک کسائی دائے علی حیدر یار نتا پائیے او جدوں اپنا آپ گوائی دائے جدوں اپنا آپ گوائی دائے تے جیم جس درخت دا پھڑ کھائیے او سک جاوے اونوں وڈیے نا جنوں یار کئیے او دے نال رہیے تے جگ دے تانے پشاں ہٹیے نا جدوں پڑ پریم دی چا لئیے او لگے پار پاوے اونوں سٹیے نا محمد بڈھیا ملے جے یا رسولی چوٹا چوٹ لئیے پشاں ہٹیے نا اور میاں صاحب دا کلام پیش کر کے اجازت چاہوں گا اول صفت ثنا رب شکر الحمد لکھا یہ کرم او دے دی حد نہ کائی تے رحمت اتنا پائیے دور کرے وہ سب زحمت جس مہر تے آوے سائیں لکھ منا دی تو پلیتی پاک کرے کل جائی لکھ منا دی تو پلیتی پاک کرے کل جائی او مرد ملے تے درد نہ چھوڑے اوگن دے گن کردہ کامل لوگ محمد بخشا لال بنان پتھر دا تو میاں صاحب لکھ دینے عاشق دا جو دارود سے باج ملاپ سجن دے او سے آنا جانو ایانا تے روگ نہ جانے من دے او
سیانا وہ جانو یانا روگ نہ جانے من دے باغ بہارا آگ بہارا تے گلزار بن یاراں کس کاری یار ملے وہ دکھ جاڑ ہزاراں تے میں شکر کرا لکھ واری یار ملے دکھ جان ہزار شکر کرا لکھ واری تے رستہ چھوڑ نبی دا ٹریاں تے کوئی نہیں منزل پگدا او لکھ محنت جے ایویں کریے تے کلر کول نہ اگدا میاں صاحب دنیا بارے لکھ دے نے دنیا او دنیا نہ گئی کسے دے ٹر ٹر گئے اکلے او سیانے جنہ چھنڈ رکھے اس توڑو ہاتھ پلے او سیانے جنہ چھنڈ رکھے اس توڑو ہاتھ پلے جنہ عشق نمازاں پڑھیاں تے او کدے نہیں مردے ولیاں دے دربار آیو تے اج وی دیوے بل دے جس یاری او جس یاری وچ لالچ ہو کدے نہیں چڑھ دی چادر لیرو لیر محمد جو کنڈیاں نال ہے اڑ دی چادر لیرو لیر محمد جو کنڈیاں نال ہے اڑ دی کریے روپ گھنے دا تے وارث کون حسن دا او صدا نہ رہسن شاخاں ہریاں صدا نہ پھل چمن دا اور آخری دو اشعار لکھ بہار حسن دی دل در خاک سمانی اولا پریت اجئی محمد او جگ وچ روے کہانی خوش آواز ہووے دکھیا تے سروں ادا
सुहावे ओ पत्थर दिल नो मोम करेगा ते जां कोई किस्सा गा